ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی تہاڈے نال مخاطب ہاں۔ حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد تہاڈے نال مخاطب ہاں۔ میں اج اک میرے انڈیا دے بہت پیار والے، اکثر اوہناں دا وی فون آؤندا رہندا، میں وی کردا رہندا۔ تے اوہناں دے ایہہ محبت دی وجہ، پیار دی وجہ ایہہ آ، میرے آقا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان دے وچ اوہناں نے نعت شریف پڑھی اے، میرے آقا دیاں صفتاں بیان کیتیاں۔ میرے آقا نال اوہناں نے بہت محبت کیتی، بہت پیار کیتا اوہناں نے۔ اس واسطے اوہ مینوں بہت پیارا لگدا اے۔ صوفی سنگر ستنام پنجابی، ملیر کوٹلہ انڈیا دے رہن والا۔ تے ایہہ سماعت فرماؤ، میں اوہناں دے بارے کی لکھیا، محبت دے نال، پیار دے نال لکھیا اے، سماعت فرماؤ۔ صوفی سنگر ستنام اے انڈیا دا، صوفی سنگر ستنام اے انڈیا دا، ملیر کوٹلے شہر دے رہن والا، رب دی بارگاہ اندر مقبول ہویا۔ رب دی بارگاہ، رب دی بارگاہ اندر مقبول ہویا، سوہنے نبی دیاں نعتاں کہن والا۔ رب دی بارگاہ اندر مقبول ہویا، سوہنے نبی دیاں نعتاں کہن والا۔ پتر سکھاں دا عشق سکھالیا اے، پتر سکھاں دا عشق سکھالیا اے، کول عشق سرکار دے بہن والا۔ پتر سکھاں دا عشق سکھالیا اے، کول عشق سرکار دے بہن والا۔ عزتاں رب توں ہور جمیل پاوے، عزتاں رب توں ہور جمیل پاوے، نام سوہنے محمد دا لین والا۔ عزتاں رب توں ہور جمیل پاوے، نام سوہنے محمد دا لین والا۔ پے گئی دھم ستنام دی جگ اندر، عشق بولیا جدوں ستنام دے وچ۔ پے گئی دھم ستنام دی جگ اندر، عشق بولیا جدوں ستنام دے وچ۔ خاص اللہ دا ایہدے تے کرم ہویا، خاص اللہ دا ایہدے تے کرم ہویا، نعت نبی دی ملی انعام دے وچ۔ سوہنے نبی دیاں صفتاں کہن والا مقبول ہو گیا اے خاص و عام دے وچ۔ سوہنے نبی دیاں صفتاں کہن والا مقبول ہو گیا اے خاص و عام دے وچ۔ مینوں لگدا انج جمیل چشتی داخل ہو گیا دین اسلام دے وچ۔ مینوں لگدا انج جمیل چشتی داخل ہو گیا دین اسلام دے وچ۔ گل بنی اے سنگر ستنام تیری کملی والے دے بوہے تے ڈھہن دے نال۔ گل بنی اے سنگر ستنام تیری کملی والے دے بوہے تے ڈھہن دے نال۔ اگ دوزخ دی تینوں نہیں ساڑ سکدی، تیری لگن اے شاہ ثقلین دے نال۔ اگ دوزخ دی تینوں نہیں ساڑ سکدی، تیری لگن اے شاہ ثقلین دے نال۔ مانی غوث تے بابا فرید دا اے، مانی غوث تے بابا فرید دا اے، عشق علی تے حسن و حسین دے نال۔ بڑی ملی اے عزت ستنام تینوں، نعتاں نبی دی شان وچ کہن دے نال۔ بڑی ملی اے عزت ستنام تینوں، نعتاں نبی دی شان وچ کہن دے نال۔ تینوں عشق رسول دا رنگ چڑھیا، کول پیراں فقیراں دے بہن دے نال۔ تینوں عشق رسول دا رنگ چڑھیا، کول پیراں فقیراں دے بہن دے نال۔ دیندا پیا دعا اے جمیل چشتی، وسیں سکھ سکون تے چین دے نال۔ دیندا پیا اے دعا اے جمیل چشتی، وسیں سکھ سکون تے چین دے نال۔ آخر دے وچ اوہ رباعی میں فیر پیش کرنا چاہندا، جیہڑی مینوں بہت پیاری لگی اے، اوہدے وچ بہت بھارا مصرع اے۔ صوفی سنگر ستنام اے انڈیا دا، ملیر کوٹلے شہر دے وچ رہن والا۔ صوفی سنگر ستنام انڈیا دا، ملیر کوٹلے شہر دے رہن والا، رب دی بارگاہ اندر مقبول ہویا، نعتاں نبی دی شان وچ کہن والا۔ پتر سکھاں دا عشق سکھالیا اے، پتر سکھاں دا عشق سکھالیا اے، کول عشق سرکار دے بہن والا۔ عزتاں رب توں ہور جمیل پاوے، نام سوہنے محمد دا لین والا۔ عزتاں رب توں ہور جمیل پاوے، نام سوہنے محمد دا لین والا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔